الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله وباليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. وقال النبي صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس فيه فهو رد. رواه مسلم. صلى الله عليه وسلم. میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا. میرا کام ہے شاہوں سے بغاوت کرنا. میں الجھتا ہوں فقط شہر کے سرداروں سے. حق بیاں کرنے سے مومن رک نہیں سکتا. کٹ سکتا ہے سر خوددار کا مگر جھک نہیں سکتا. ہمہ قسم دی حمد و ثنا حمدان سلام کبریائی بڑائی تعریفات تمجیدات ایک اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص ہے. درود و سلام آقا
امام الانبیاء والی بدھا بدر الدجا پیغمبر مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے خاص ہے۔ دوستو، بزرگوں، اہل والوں، نوجوان ویرو، دعا ہے اللہ مالک الانام دے بولوں کہ اللہ پاک اج جمعے دی حاضری ساڈی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اج دی حاضری ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور بالخصوص دعا کہ اللہ ساڈے ملک نو امن دا گہوارہ بنا۔ پچھلے دنوں دے اندر پشاور دے اندر دھماکہ ہویا، معصوم بچیاں دا خون مسجد دے اندروں ایویں جویں کوئی کسائی دا باڑا ہوتا ہے، اور لکھن والے نے لکھی کہ کسائی دا باڑا نہیں بلکہ معصوم بچیاں دا خون ہے، اور وائپراں دے نال باہر کڈیا جا رہا۔ اور وہ کہڑے بچے؟ قرآن پڑھن والے، حدیث پڑھن والے، مدرسے دے اندر دھماکہ ہوئے۔ اے اللہ، جتنے شہید ہوئے نے اللہ انہاں دے ورثاء نوں صبر جمیل عطا فرما۔ اللہ دی قسم مت ماری ہوئی ہے اس امت دی کہ یار وہ ہن کسے دے بچے نہیں سیگے، ہن انہاں واسطے 2-2 لاکھ دا انتظام نہیں سی کیتا جا سکتا جو پہلے پشاور دے اندر دھماکے دے اندر یا سانحہ پشاور دے اندر کیتا گیا سی 2 لاکھ روپے۔ ہن کدھر گئیاں عورتاں جہڑیاں موم بتیاں لے کر کے نکل رہی ہیں؟ اے کسی دے مائی دے لال نہیں سی، نہ کوئی سوشل میڈیا، اے عام میڈیا کسی نے کوئی نہیں، بس ایک عام جی سرسری جی کر کے جی دھماکہ ہوا، کیا کسی دے لال کوئی نہیں سمجھ؟ بڑا افسوس ہوتا ہے اس امت میں۔ اللہ دی قسم سانو جاگنا پائے گا، اور نہیں جتنا کچھ اسی کر سکتے ہیں کم از کم ساڈے کول پوسٹ آئے تو کم از کم شیئر کرنے کی طاقت رکھیا کرو، جو حق ہوئے نا شیئر کریا کرو، اور نہیں تو چند ایک بندے تک پہنچ گئی، پڑھ لی، سمجھ لی، انہیں اگے کیتا ہی کہ انشاءاللہ ساڈے واسطے راہ نجات بن جائے۔ اللہ اکبر۔ بہرحال جشن عید میلاد النبی، اس کے حوالے دے نال چند ایک باتاں تھوڑے دوست گزار کرنا چاہاں گا۔ مالک کو دعا ہے اللہ پاک میں محسس بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، یاد رکھو صحیح مسلم کے اندر روایت موجود ہے، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تیری اور میری اماں جان اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دی راویہ فرما دیا نے، من احدث فی امرنا ھذا ما لیس فہو رد۔ اللہ دے نبی فرما رہے ہیں کہ محبوب پیغمبر نے فرمایا کہ جس کام دے کرن دا میں حکم نہیں دیتا، جس تے میں محمد دی مور نہیں صلی اللہ علیہ وسلم، فہو رد۔ ایک قاعدہ تے کلیہ یاد رکھنا ہے، اینڈ فہو رد، او عمل مردود ہے، او عمل مردود ہے، کرن والا بھی مردود ہے تے او عمل بھی مردود ہے۔ صحیح مسلم دی روایت ہے، عام روایت نہیں، اور بیان کرنے والے بھی تیری اور میری ماں ہے رضی اللہ عنہ۔ جشن عید میلاد النبی، بزرگ بیٹھے ہو، کچھ سال پہلے پیچھے چلے جاؤ، کی نام سی 12 وفات، جی 12 وفات۔ اس تو بعد جی یہ بابی پٹرے نہیں یار، وفات والے دن تسی یہ کام کر رہے ہو، منا رہے ہو، لہذا نام چینج کیتا جائے، یہ نام رکھا جائے جی میلاد، پھر عید میلاد، تے ہن کی جی جشن عید میلاد۔ اور یہ بھی یاد رکھو کہ جڑی بدت ہوندی ہے نا، بدت کبھی بانج نہیں ہوندی، وہ صاحب اولاد ہوندی ہے، یعنی اگے وہ اولاد در اولاد چلتی رہتی۔ اسی نا کسی کے گھر کوئی مہمان چلا گیا تے وہ جی انہوں نے مہمان کو کھانا پیش کیتا تے کھانے کے نام ایویں دا بڑا سارا سوٹا نال، پوچھنے والے نے پوچھا بھی یار اے کھانا بھی ہے نال تے سوٹا بھی ہے، جی پتہ نہیں کی وجہ، ساڈے وڈے رکھتے سی، چلو جی وڈیاں کو پوچھا جائے، وڈیاں کو پوچھا گیا جی رکھتے ساڈے بھی سیگے لیکن ایڈا وڈا نہیں، یہ چھوٹا ہوتا سی،
साढ़े वडेरे रखते सी तां असीं रखते। वो वडेरियां कोलों पूछा गया जी इतना नहीं, इस तो भी छोटा हुंदा सी, वो करते करांदे पता चलिया कि एंड वाले जिहड़े बजुर्ग रखते सी वो दंदां दे विच मारन वाली तीली रखते सी। तो लिहाजा बिदत जो है वो बांझ नहीं बल्कि साहिब औलाद अगे दी अगे चलती है। वफात 12 वफात मिलाद ईद मिलाद ते हुण जश्न ईद मिलाद। अल्लाह सानू सिराते मुस्तकीम नसीब फरमाए। ईद मिलादुन नबी शुरू कितों हुई? ये शुरू करने वाला चंद एक बात इंशाअल्लाह बाकी ज़हन च रखे जे, इंशाअल्लाह बाकी अपनी बात शुरू करने। मिलाद वाला 7वीं सदी के अंदर इन्हें शुरू किया ईद मिलादुन नबी। इसका नाम है अबू सईद कोकबूरी बिन अबुल हसन अली। इन्हें शुरू किया 604 हिजरी के अंदर। और ये बारे लिखा कि गया है एक करता की सी इस दिन मौलाना रशीद अहमद गंगोई, देवबंदियों का बहुत बड़ा आलिम है, फतावा रशीदिया के अंदर बात बयान करता है 132 सफ़ा नंबर पे की कहते हैं कि इस दिन के अंदर भंड वगांदा ही नचन वालियां गाण वालियां रक्स करने वाले और बांसुरियां बजाने वाले जिन्हों को अल्लाह के नबी ने मना किया, कुरान ने मना किया। कुरान ने आखे लफल हदीस और ये बुराई की तरफ ले करके जाने वाले ये सारे काम कराया करता है। इस दिन ये करके ये जश्न लिया इस दिन जश्न इंज करके मनाता है। और फिर अगे चलिए अब्दुल अहद कादरी बरेलवी बहुत बड़ा आलम है, सब तो ज्यादा मनाने वाले बरेलवी ने, और तो कोई बहुत बड़ा आलम है। की कहते हैं रिसालत मिलाद मुस्तफ़ा किताब लिखी है, वो अंदर बात मौजूद है 526 सफ़ा नंबर। अल्हम्दुलिल्लाह दलाइल नाल बात लेकर के आए थोड़े वास्ते कि लिखते हैं जी ये जो ईद मिलादुन नबी है ये असल कोई नहीं बल्कि बिदत है। पहली 3 सदियां तो कहते सरफ सालहीन तो मनकूल नहीं, लिहाजा हुण तो ये महफिल चल पईयां ते असीं मनाना शुरू कर दिया। मन गए कि बिदत है लेकिन शुरू कर दी। अगली बात सलाहुद्दीन सईदी बरेलवी, ये बहुत बड़ा आलिम है, इन्हें किताब लिखी है रिसाइल मिलाद हबीब। रिसाइल मिलाद हबीब सफ़ा नंबर 112। इस ते लिखते हैं कि सहाबा के दौर अंदर इसका सबूत नहीं मिलता, लिहाजा ना ही इस तो बाद कई सदियों तक इसका नामो निशान नजर आता है, लिहाजा हुण चल पे यह बात लिखी। अगे चलिए सलाहुद्दीन सईदी बरेलवी, ये भी बहुत बड़ा आलिम है। रिसाइल मिलादुन नबी की किताब है, रिसाइल मिलादुन नबी 216 नंबर सफ़ा नंबर पे की लिखते ये बिदत है, ना शरीयत के अंदर कुछ मौजूद है ना कुछ सुन्नत है, बस एक लोगों की आदत बन गई है जो रवाज चल पे तो मनाना शुरू कर देते, मन गए कि बिदत। और आइए अजकल के इन्हों के बड़े बहुत बड़े आलिम की नाम है जी डॉक्टर ताहिरुल कादरी लामा साहब असीं इज्जत करते हैं अलहमदुलिल्लाह उन्होंने, अल्लाह उन्होंने सही माने के अंदर दीन पढ़न पढ़ाने की तौफीक अता फरमाए। की किताब लिखते हैं, किताब का नाम है जी मिलादुन नबी। किताब लिखी इन्होंने 3 किताबें लिखी ने इस मिलादुन नबी किताब है 373 सफ़ा नंबर पे। की लिखते हैं, बड़ी बात है क्योंकि अज का इन्होंने बड़ा मौलवी है ना। की लिखते अगरचे ये अमल बिदत है लेकिन बिदत हसना है, ज़हन च रखना है पॉइंट होना पाके चले। बिदत है लेकिन बिदत हसना चंगी बिदत है, और बिदत भी चंगी होती है कोई अकल मत मारी गई। आओ तो जो रखो तेरे और मेरे पीरों मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कहना जी बिदत है ते बिदत हसना। आओ मैं नबी दी हदीस पढ़ा, तेरे और मेरे पीरों मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खुतबा इरशाद फरमाते हर खुतबे के अंदर की पढ़ा करते कुल्लु मुहदसतिन बिदअ व कुल्लु बिदअतिन ज़लाला। बिदअत है बदते हसना है ते अल्लाह के नबी की फरमा रहे कुल्लु कुल्लु तमाम बिदअत कुल्लु बिदअतिन ज़लाला व कुल्लु बिदअतिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार।
پیران دی مان لگے کی نام پیر دا بنیاد تو طالبین لکھ دے نے پیر عبدالقادر جیلانی پڑھو رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ اوہ سونے بابا تیرا ہی کھیرا پھونکا نہیں مندا کیوں نہیں ہولیاں باتا گئے ویسے تا پڑے جان نشابرہ کرتا ہے بابے دیئے بابا جی بنیاد تو طالبین دے بارے اے دے اندر لکھ دے نے یوم عاشورہ دی سرخی دین دے آوائے گئے اللہ دے نبی دی پیدائش 10 محرم نو ہوئی ہے اوہ سونے بابے دیاں کھیرا بھی کھانا مندا کیوں نہیں ہے آگے لے کر کے چلنا گئے احمد رضا خان بریلوی سب تو بڑا پائدہ مولوی نہ گئے مر گئے جی اللہ دی قبر تے کروڑوں رحمت نازل فرمائے اوہ سونے دیاں تحقیقاں پڑھ لے ذرا من لگے فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 412 415 دو دفعہ لے کر کے آئے بات ہوئے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی پیدائش 8 ربیع الاول اور وفات 12 ربیع الاول ہے گے سونے مننا ویسے تا پیرا دی من نہیں بابیاں دی من نہیں اور ایو احمد رضا خان بریلوی اللہ دی قسم میں پڑھے انہاں دے بارے لکھے ہے جیڑا اس احمد رضا خان بریلوی دی گل نہیں منتا بریلوی مسلک دے اندر ریت پہاڑاں دی ریت دے ذرات دے برابر لعنت اس بندے دے اوپر ہے جیڑا اتنی گلاں نہیں مننے گا اوے سونے دس پھر تو بابے نو منیا تے گل کیوں نہیں مندا اس دی اونے لکھی 12 ربیع الاول والے دن میرے نبی دی وفات ہوئی 8 ربیع الاول والے دن گئے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی پیدائش ہوئی ہے اوے سونے گل کر تحقیق نال گل کر آکھے جی جن کو جی کوئی پوچھنا تسی کیوں منا دے ہو جی تہاڈی قسمت دے اندر او یار قسمت پھر جہنم ہی تہاڈی قسمت دے اندر ہوئی ہے او نہیں ہو سکتی تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب علیہ الصلوۃ والسلام دے قلب اندر دے اترنے والا قرآن ہے فرمایا قل آتوا برہانکم قل آتوا برہانکم ان کنتم صادقین اللہ دا قرآن اعلان کر دے کل کہہ دے اے نبی جی کہہ دو سچی ہوتی دلیل پیش کی دی جائے الحمدللہ ادنا جاہل دینا طالب علم دا دعوت دینا چاہتے ہیں وہی سونے نامن وہابی نامن اہل حدیث نامن ایک مسلمان ہوں دے طور طریقے دے نال اللہ دا قرآن کہہ رہی ہے قل آتوا برہانکم ان کنتم صادقین سچائی تے دلیل اللہ دی قسمیں تیریاں جتیاں متے تے رکھنا چاہواں گا دلیل رب دے قرآن وچوں دلیل نبی دے فرمان وچوں اگر جی صحابہ کرام نے نہیں منائی غریب ہوندے سن گئے اور میں آنا سونے گئے میرے نبی دے یار تے اوے کہ نبی اشارہ کرے دوارہ دے اندر ہاتھ مارن نبی واسطے مال لے آئیے گئے نبی دے یار تے او سارا سارا تن من قربان کرنے والے گئے نبی دے یار اور میں دساں تیریاں محبتاں سچیاں ہو گئیاں میرے نبی دے یار دیاں محبتاں گئے رائے گا چلیاں گئیاں اس بلا من ذالک میں دساں گئے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین والمہدیین اللہ دے نبی فرمائے دارمی شریف بیتی شریف کی روایت پڑھ رہے ہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے تو بعد میرے صحابہ دا دور سبنا تو والا میں دساں گے اوے سونے میرے نبی تو بعد ابو بکر نے خلافت کیتیاں گئے 2 سال گئے میرے نبی دے یار دی 2 سال خلافت نہ منایا نہ مناؤں دا حکم دیتا گئے حضرت ابو بکر دی خلافت گئے 10 سال نہ منایا نہ مناؤں دا حکم دیتا گئے حضرت عثمان دی دور خلافت 12 سال نہ منایا نہ مناؤں دا حکم دیتا گئے حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ 4 سال تے 9 ماہ خلافت کی نہ منایا نہ مناؤں دا حکم دیتا گئے حضرت امیر معاویہ 19 سال نہ منایا نہ مناؤں دا حکم دیتا گیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ دا دور سبنا تو اللہ انہاں تو بعد تابعین دا دور آ گیا ہم تینوں سب تو بڑے 4 اماماں دی بات کراں تابعیاں دی بات کراں گے حضرت ابو امام حنیفہ پڑھو رحمت اللہ علیہ ابو حنیفہ رحمت اللہ علیہ سونے من نے تقلید امام دی کرنا گے گل کیوں نہیں منتا گے اللہ دی
67 دفعہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا شکر گنج پیر شکر گنج فرید شکر گنج گے 70 دفعہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا اور بڑا اور بھی ایک دا پیر خواجہ معین الدین چشتی پار لگا دے پیشتی ہے باتاں کی تیارہ دیا ہے انہاں دی زندگی دے اندر 53 دفعہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا خواجہ قطب الدین فرید انہاں دی زندگی دے اندر 55 دفعہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا اے لاہور والے بابا جی علی حجویری انہاں دی زندگی دے اندر 62 دفعہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا اوے سونیا گے انہاں ائمہ کرام صحابہ کرام تابعین کرام دیاں زندگیاں دے اندر گئے دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا گیا اوے تو نے کل دا بندہ کل دا جمیا تیریاں محبتاں نبی دے نال گوڑیاں پہ گئیاں گئے نعوذ باللہ میرے نبی دے یاراں دیاں محبتاں پھیکیاں پہ گئیاں گئے اور میں دساں میرے نبی دے یاراں دیاں محبتاں گئے ایک صحابی میرے نبی دی محبت دے اندر آ کر کے گئے میرے نبی دے نال رات اٹھدا ہی بیٹھدا دن رات سو لہلو نہار میرے نبی دے نال گئے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے نبی اللہ دے نبی دا یار ہے ہر ویلے میرے نبی دے کول بیٹھا رہندا ہے ایک دفعہ انج کر کے دور ہوئے دوڑ کر کے آئے میرے نبی دے کول آئے گے چاروں کی تار رون لگ پئی فرمایا آن والے کیوں پہ رونا ہے اللہ دے نبی جی میرے کولوں تواڈی جدائی برداشت نہیں ہوندی اے جے محبت او تیریاں محبتاں چنگیاں رہ گئیاں میرے نبی دے جہاں نثار دیاں محبتاں پھیکیاں پہ گئیاں نعوذ باللہ من ذالک اوے سونیا توجہ کر خلاصہ کلام ہے خلاصہ سمجھے سجمنے دا گئے میں تینوں دساں آپ پوچھ لے انہاں دے کولوں اے عید میلاد النبی اگر اطاعت یا نافرمانی تو جو رکھنا ہے باتاں صرف انیاں کو پوچھنیاں نے دوسرا کسی نے کولوں دسو کہ اطاعت یا نافرمانی ہے اگر تے نافرمانی پھر تے گناہ ملے گا کیوں جی اللہ دے نبی دی نافرمانی کر کے کی ہوئے گا گناہ ملے گا کی کہے گا اے جی اطاعت ہے اگر اطاعت مصطفی تے پھر صحابہ کرام کو پتہ ہوئے گا یا نہیں پتہ ہوئے گا اگر نہیں پتہ تو پھر اللہ دے نبی نے دین مکمل نہیں پہنچایا نعوذ باللہ من ذالک دسیا جائے گا جی ہاں جی اے جی اطاعت مصطفی ہے تے پھر جی صحابہ کرام کو پتہ ہی اگر پتہ ہی میرے نبی نو پتہ سی تے کیا میرے نبی نے اگے پہنچایا یا نہیں پہنچایا کہے گا پہنچائے کیوں اللہ دا قرآن بولے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل جو اللہ نے نازل کی تے سونیا محبوبہ انہاں دے پڑھ کر کے سنا انہاں تک پہنچا دے بلغ پہنچا دے انہاں لوگاں تک اور اللہ دے نبی صحیح بخاری ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کو اکٹھا کر کے فرمایا الا هل بلغت اور صحابہ کی جواب کیا میں تواڈے تک دین پہنچا دیتا ہے فرمایا قالوا بلا اللہ دے نبی جی ہاں تساں دین پہنچا دیتا ہے اگر تک کہن گے اللہ دے نبی نے نہیں پہنچایا اللہ دے قرآن دیا تکذیباں کرنے والے اگر پہنچائے پھر صحابہ کرام نو پتہ ہے کہ دلیل مولانا ایک دلیل چاہیے سونیا ایک دلیل چاہیے آپ میں تینوں دساں دلیل نہ نکل کر الحمدللہ دے حدیث دا دنا طالب علم گے جیندی دلیل دے نال مرے دلیل دے نال گے دلیل دے نال گل کرنی چاہنا اللہ دی قسم ہے اوے سونیا میں تینوں دساں میں 12 ربیع الاول کیوں نہیں مناتا گا اللہ دا قرآن بولے فرمایا الیوم اکملت لکم دینکم حجۃ الوداع فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا اللہ دی طرفوں کامل مکمل دین آ گئی تواڈے واسطے لوگ آ گئے میرے نبی دے یاراں ایک دوسرے نوں مبارکاں دتیاں جا
تیریاں میں محبتاں تو قربان جاواں میرے نبی دا یار نکرے لگے تے بیٹھا روندا پی میرے نبی دے یار آئے ہوئے ابو بکر پیارے میرے نبی تے کسے اور دیاں باتاں پیا کر رہی ہے تو کیوں رونا شروع کر دیتا ہے فرمایا تو سانی جان دے جدو دین شریعہ مکمل ہو جائے گے ادو نبی دیاں دوڑاں بھی موک جائے کر دیاں نہیں اے جنو اختیار دیتا ہے اور کوئی بندہ نہیں ہے میرا یار محمد ہے صلی اللہ علیہ وسلم گل مختصر کرتا جاواں ٹائم مختصر میرے نبی علیہ الصلوۃ والسلام دے یار نے رونا شروع کر دیتا ہے صحابہ فرماتے ہیں کہ اساں اودوں سمجھے جدو میرے نبی نے جدائیاں دتیاں سانوں او سونے توجہ فرماؤ ذرا تاریخ یاد کر کے لے جاؤ 29 سفر بہت شہداء تے میرے نبی نے قبرستان اندر جا کر کے نماز جنازہ دعاواں کیتیاں نے صحابہ فرماتے نے بے شمار ایویں دعاواں کیتیاں جویں زندیاں تے مردیاں تے لمبیاں لمبیاں دعاواں کیتیاں جاندیاں نے 29 سفر ہے گل دین کر کے دن گزرتے گئے اللہ دے نبی ان کر کے اما عائشہ دے کول سے جنازے تو بعد آئے نے فرمایا یہ صحیح البخاری کتاب المغازی اٹھا کر کے پڑھ لے گئے میرے نبی اما جان نو فرماتے نے عائشہ میرے سر اندر پیڑ ہوندی پئی ہے اما جان فرماتی سونیا میرے بھی سر اندر پیڑ ہو رہی ہے فرمایا عائشہ ایسے منظر اندر تم مر جائے میں تینوں غسل بھی دیواں کفناواں بھی آپ دفناواں بھی آپ اما جان خوش طبی دی عادت دے اندر آ کر کے کہتی ہیں اللہ دے نبی جی میں مر جاواں میرے تو بعد کوئی اور عورت لے او گھر بسا لو اما جان نے محبت دیاں باتاں کیتیاں کائنات دے لوگ اما جان فرماتی ہیں اے کتاب المغازی دیاں اکثر حدیثاں اما عائشہ بیان کر رہی ہے 29 سفر تو بعد دیاں میرے نبی دیاں تمام مکمل باتاں جو ہے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا اما جان فرماتی ہیں 29 سفر میرے نبی جنازے تو واپس آئے نہیں گئے اللہ دے نبی نو 13 دن بخار دو بندیاں دے برابر ہے صحیح میرے نبی دی جامع ترمذی دی حدیث ہے انبیاء کرام دا دورہ بمبائن کر کے بخار ہوں گئی ڈبل بخار انبیاء کرام نو میرے نبی علیہ الصلوۃ والسلام نو 13 دن بخار ہے آخری ہفتہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت بڑی بوجھل ہو گئی بڑی نازاد ہو گئی میرے نبی دی طبیعت اما جان عائشہ رضی اللہ تعالی فرماتی ہیں میرے نبی دی طبیعت بڑی خراب ہو گئی گچیاں آندیاں دے او شندر آندے میرے نبی علیہ الصلوۃ والسلام تمام میری ماں نے مشورہ کیتا کہ اجازتاں دتیاں جان عائشہ میرے نبی بھی عائشہ کو زیادہ محبت کرنے والے عائشہ دے گھر اندر میرا نبی ٹر جائے ہوتے جا کر کا قیام کریے میرے نبی دا آخری سفر رفیق الاعلی صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ الصلوۃ والسلام اما جان بیان کر دیا نے تمام میرے نبی دیاں بیویاں نے اجازت دیتی اما جان دے کول رہن واسطے میری اما جان بیان کر دیے ایک دن انج دا ہوئے بدھ دا دن 5واں دن وفات تو سوموار تو پیچھے گئے بدھ والا دن گئے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے بدھ دا دن اما جان نے فرمایا اللہ دے نبی فرما رہے نے مختلف مشکیزیاں دا پانی لے آندا جائے 7 مشکیزیاں دا پانی لے آندا گئے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پٹیاں رکھیاں جان ہاتھ بھگوندے منہ تے پھیر دے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ آج کل بھی ڈاکٹر کہتے ہیں تیل بخار ہوئے پٹیاں ٹھنڈے پانی دیاں متھے تے رکھیاں جان اے میرے نبی نے سانوں سکھلائی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اما جان فرماندیاں نے صحیح البخاری دے اندر 198 نمبر روایت ہے اما جان فرماندیاں نے اللہ دے نبی پانی اند کر کے ہاتھ منہ تے پیر دے پانی والا گئے پھر ہوش آندے کچھ طبیعت ٹھیک ہوندی ہے یہ مسلسل عمل جاری ہوئے گے میرے نبی دے یار اند کر کے دیکھے میرے نبی دی کچھ طبیعت ٹھیک ہوئی ہے اللہ دے نبی فرمایا مینوں مسجد نبی دے اندر لے کر کے جاؤ جمعرات دا دن آ گیا اللہ دے نبی نو جمعرات والے دن لے جایا گیا کائنات دے لوگوں میرے محبوب پیغمبر دے پاؤں زمین تے گھسر رہے نے اتنی طبیعت خراب ہے میرے نبی دی طبیعت اتنی بوجھل ہو گئی ہے
चाहते मुर्सद को साथ इंज करके वसीयत फरमाइयां और इंज करके दर्श देता ये यो दिन जुमेरात आ गए शाम दी मगरिब दी नमाज साहबा इकराम दे कंधियां ते इंज करके सहारा ले करके मेरे नबी आए ने अल्लाह दे नबी मगरिब दी नमाज पढ़ाई है किंज पढ़ाई मेरे नबी सज्जे बैठे खब्बे उमर खड़े रजी अल्लाह अबू बकर खड़े ने रजी अल्लाह तआला ने और इंज करके मेरे नबी इमाम अबू बकर इमाम पिछले साहबा इकराम मुक्तदियां दा इमाम बने रजी अल्लाह तआला ने अल्लाह दे नबी ने मगरिब दी नमाज पढ़ाई है इस तो बाद मेरे नबी ने कोई नमाज नहीं पढ़ाई है मेरे नबी दी हयात दे अंदर जिंदगी दे अंदर हजरत अबू बकर ने 17 नमाज आ गए इंज करके मगरिब दी इशा गए इशा दा वेला होए मेरे नबी इंज करके वुजू कर रहे ने लेकिन वुजू करके उठन लग दे कसी याद आंदी इतनी तबीयत खराब गए ओए सोने मैं तेनू दसा मुश्किल कुशा कौन है मुश्किल कुशा मेरा मालिक ही अज मेरे नबी नू कुल मुख्तार दा मालिक आखिया जाता है ऐ जे मुख्तारे भुल गए जेड़ा उठना चाहंदा ही लेकिन उठ नहीं सकदा गए जेड़ा चलना चाहंदा किस वास्ते नमाज वास्ते उठना चाहंदा ही लेकिन उठ नहीं सकदा गए आ ईमान नाल समझ ले अल्लाह दी कसम नबी अलैहि सलातो व सलाम दा गए रफीकुल आला दा सफर गए मेरे नबी अलैहि सलातो व सलाम ने फरमाए मुरू अबा बकरिन फलयुसल्ली बिन्नास गए फरमाया अबू बकर को हुक्म दो लोगों को नमाज पढ़ाई जाएगी अम्मा जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बोलियां फरमाया सोने महबूबा अबू बकर दिल नरम तबीयत दा मालिक ओ किवें बर्दाश्त करेगी पहले अपने नबी दे पीछे खड़ा हुंदा सी अज आप अगे खड़ा हो जाए उमर नु आख देओगे उमर पढ़ा ले नमाज फरमाया नहीं मुरू अबा बकरिन फलयुसल्ली बिन्नास कोई सोने मेरा ईमान है जो अबू बकर नु आखिया गया होएगा अबू बकर मुसल्ले रसूल ते खड़े होणगे ते आखदे होणगे महबूबा किंज दियां ज़मैशां अंदर पा दित्ती तुहाडी मौजूदगी दे अंदर मैं नमाज़ां पढ़ावांगा महबूबा किंज दियां मेरे ते ज़मैशां आ गईयां अल्लाह दे नबी दा यार नमाज़ां 17 नमाज़ां मेरे नबी दी जिंदगी दे अंदर आखिरी दिन सोमवार दा दिन फजर दी नमाज वेले अल्लाह दे नबी अलैहि सलातो व सलाम सभा बनाया नमाज शुरू हो गई है अल्लाह दे नबी ने खिड़की खोली है देखी पर्दा हटाया सहाबा इकराम ने देखी तबस्सुम फरमाई हजरत अनस रज़ी अल्लाह तआला फरमाते ने इंज मेरे नबी दा चेहरा खिले मेरे अंदर कुरान सजिया हुंदा है इंज मेरे नबी दा चेहरा खिले अपने सहाबा इकराम नु वेख करके मेरे नबी ने दुआवां कीतियां अल्लाह मैं पौधे लगा दिते अल्लाह रखवालियां तू करी मालिका इन्हां दियां रखवालियां तू करिए ऐ माली जांदा भी तेरे बोल गए अल्लाह दे नबी अलैहि सलातो व सलाम ने यार फरमा रहे ने फरमाया करीब सी असि फितने अंदर आ जांदे नमाज तोड़ देंदे नबी नु वेखन लग पैंदे अल्लाह दे नबी ने खिड़की बंद की नमाज मुकम्मल की गई है नमाज मुकम्मल की गई कोई सहाबी अपनी जगह तो नहीं जे हिलदा भी बैठे अपने नबी वास्ते दुआ कर रहे हैं तमाम लोग मस्जिद नबी दे अंदर कोहराम बरपा होया पे तमाम सहाबा इकराम जमा हो करके बैठे ने आओ लोगों मैं दसा मैं क्यों नहीं झंडियां लगाता गए मैं क्यों नहीं जश्न मिलाद मनाता गए मैं क्यों इस सोमवार वाले दिन गए 12 रबीउल अव्वल वाले दिन क्यों नहीं पहाड़ियां सजाता मैं तेनू दसांगे यो सोमवार 12 रबीउल अव्वल वाले दिन गए अम्मा जान आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमातियां ने फरमाया मेरे नबी ने फरमाया आयशा मेरी बेटी नु बुलाया जाए मेरी बेटी नु बुलाया जाए अम्मा जी फातिमा यहां बुलाया गया है अम्मा जान ने देखी मेरे नबी अलैहि सलातो व सलाम कोई औलादा वाले अल्लाह दी कसम है बेटे अपनी मन मर्जियां कर जाते लेकिन बेटियां दे कोलों बापां दी इज करके वालिदैन दी तकलीफां नहीं देखियां जांदियां इज करके दौड़ करके आई है मेरे नबी दी बेटी ते कहदी की वाह करबा अबाहू हाय मेरे अब्बू दियां तकलीफां हाय मेरे अब्बा दियां तकलीफां हाय मेरे वाल
تکلیفاں اللہ میرے والد نو تکلیفاں تو چھٹکارا دے دے اما جان نے میرے نبی واسطے دعا کیتیاں میرے نبی دی بیٹی روئی ہے پرلائی ہے سونیا میں اس واسطے نہیں جھنڈیاں لگاتا گئے میں اس واسطے نہیں مناتا میرا میلاد نہیں مناتا گئے میرے نبی علیہ السلام نے اپنے قریب کی جگر گوشے نو فرمایا فاطمہ بیٹی نہ رو تیرے بابے دیاں تو بعد تکلیفاں مک جان گیاں فرمایا بیٹی نہ رو تیرے بابا دیاں تکلیفاں مک جان گیاں او جڑے مکے دے مشرک تیرے باپ دے گلے دے اندر پھندے پاندے گھٹ دے اج تو بعد کوئی نہیں پھندے پائے گا بیٹی نہ رو تیرے بابے دیاں تکلیفاں مک گیاں جگے فرمایا اللہ دے نبی علیہ السلام نے قریب کی تے کن اندر کچھ سرگوشی کی تھی اما جان رونے لگ پئیاں میرے نبی نے فرمایا فاطمہ بیٹی اج تیرے باپ دا آخری دیدار کر لے جو کرنا چاہنی ہے اور تو کیا فرمائی اما جان حسن لگ پئیاں کی فرمایا بیٹی نہ رو سب تو پہلے تو میرے نال ملاقات کریں گی اما جان فرما دیا نے میں پوچھے اما جی فاطمہ دے کولوں کی فرمایا سی انہاں پھر دسیا کہ مرن دی اور ملاقات دی مینوں اللہ دے نبی نے خبراں دتیاں گئے سب تو پہلے تو میرے نال ملاقات کریں گی کائنات دے لوگوں اللہ دے نبی علیہ السلام اس موقع تے فاطمہ نو ملن تو بعد رضی اللہ تعالی عنہ طبیعت بڑی خراب ہو گئی اللہ دے نبی علیہ السلام کتاب المغازی صحیح البخاری ہے اینے کر کے ماں جان فرما دیا نے اللہ دے نبی علیہ السلام دی طبیعت غشیاں شروع ہو گئیاں فاقے شروع ہو گئے میرے نبی نے ماں جان فرما دیا نے اللہ دے نبی اٹھ بیٹھے پھر لیٹنا چاہے گے میں پیچھے ٹیک لگا کر کے بیٹھ گئی میرے نبی نو ٹیک لگائی سہارا دیتا گئے بین سہری و نہری ہے اے ٹھوڑی تے چھاتی دے درمیان ہے ایتھے میرا سر میرے نبی دا آئی میرے نال ٹیک لگائی گودے عائشہ دے اندر ہے اما جان نے ٹیک لگائی میرے نبی علیہ السلام نو سہارا دیتا گئے اور میرے نبی اج کر کے کہندے پہلے میرے یاراں نو دسنا نماز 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 نہ چھڈیا جے نماز نہ چھڈیا جے اور فرمایا میرا بھائی گزرے عبد الرحمن بن ابی بکر میرے نبی علیہ السلام نے دے ہاتھ اندر مسواک دے کے مسواک اور اشارہ کیتا کو میں چاہیے مسواک سونے تو بھی کریا کر نبی دی سنت وہ سنت جنوں میرے نبی نے آخری ویلے بھی پسند فرمایا اما جان فرما دیا نے میں وہ مسواک پکڑی چبائی اور نبی نو دیتی ہے اللہ کا میرے تے اے بھی احسان ہوئے کہ بین ان کر کے ریکی بری کا وہ میرے تے میرے نبی دل اپنو اللہ نے ملا دیتا ہے میرے تے احسان ہے گھر بھی میرا ہی واری بھی میری ہے آخری لمحات میرے گھر اندر میرے نبی دے گئے اور میرے نبی علیہ السلام گئے وہ سنت رہے وہ ملتان دیا باسیا میں تینوں دسا اے چراغا سا کیوں نہیں کر دے گئے اے 12 ربیع الاول گئے میرے کر کے 12 ربیع الاول سوار دا دیا رہی ہے اما جان فرما دیا نے میرے نبی نے دونوں ہاتھ کر کے آسمان وال اٹھائے اور پڑھ رہے ہیں اللہم الرفیق العالی دوسری روایت ہے اللہم بالرفیق العالی اللہ مینوں
जाता है, इधर मैनू मेरा उम्र भावना होया नजर आ रही है, पगलाया होया नजर आ रही है। तलवार म्यान चो कड्डी कहंदा कौन कहंदा मेरा नबी मेरे तो जुदाइयां देगी, कौन आखे मेरा महबूब मैनू जुदाइयां देगी, महबूब नबी मेरे तो जुदा होगी। केड़ा उमर जेड़ा कलियत जवान जिन्नू इस्लाम दी वजह तो आबियारी मिली, जिन्नू जिदे करके मेरे नबी ने इज करके खुल खुला के नमाज़ पढ़िया, इतनी जुर्रत वाला उमर अज जो पगलाया खड़े कौन कहंदा मेरा नबी मेरे तो जुदाइयां देगी। अल्लाह दी कसम है मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने यारां दा ए हाल होए तलवार म्यान चो कड्डी अबू बकर किसी सैड तो घरों आंदे पे ने सवारी ते तेज तेज रस्ते दे अंदर एक बकरियां दा चरवाहा लेट दई डिग दई ठहर दई रोंदा गुरलांदा ही फरमाया ओए पुत्र की बन गई क्यों इंज कर रही है। फरमाया अबू बकर तू नहीं जानदा मक्के वाला आज यतीम कर गई। फरमाया महबूब नबी जुदाइयां दे गए सानू, आज महबूब नबी सानू छोड़ करके चला गया है। अल्लाह दे नबी दा यार दौड़े हौसले वाला अबू बकर मेरे नबी दा यार दौड़े घर अंदर आए और उठाए मेरे नबी दे चेहरे तो यमनी चादर धारीदार चादर दी हुई है, चादर उठाई मेरे नबी दे पेशानी ते बोसा दिता है और दसे अल्लाह दे नबी जी तो मौतां तुहाडे ते जमा नहीं हो सकदियां, जेड़ी मौत आनी सी सही बुखारी है जो मौत आनी सी वो आ गई है। और देखे मस्जिद नबी अंदर आए ने बाहर की मामले सहाबा इकराम रोंदे पे ने मेरे अबू बकर हौसले वाले मेरा ईमान अबू बकर ने आख्या होएगा ओए अबू बकर आज तू भी रोवे इन्हां नूं सहारे कौन देगा। मेरे नबी दा यार सहाबा इकराम नूं सहारे दिंदे फरमाया बिलाल सहारे ले ठहर जा चुप कर जा ओए सब्र कर ले इधर उमर वाला आए ने तलवार म्यान दे विचों आ रहे कौन कहंदा मेरे नबी मेरे तो जुदाइयां दे गया तलवार उमर दा मुकाबला करेगी इद करके गर्दन तक तो जुदा कर देगी। अल्लाह दे नबी दा यार मिंबर रसूल ते चढ़ी और दसे मन कान मिनकुम याबुदु मुहम्मद फ इन्न मुहम्मदन कद मात सहीह बुखारी सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया कौन कहंदा सी कि मुहम्मद दी इबादत कीती जाए, जेड़ा चाहता सी कि मुहम्मद दी इबादत होंदी है ओदा महबूब मुहम्मद इबादत जिहड़ियां करदा सी ओ फौत हो गई है। और जेड़ा चाहता है मन काना याबुदुल्लाह फ इन्नल्लाह हय्युन ला यमूत जेड़ा रब दियां इबादतां करन वाला ओदा रब हमेशा जिंदा है और हमेशा जिंदा रहेगा, ओनू मौत नहीं आ सकदी है। कायनात दे लोग नाल पड़े मेरे नबी दे यार ने मन काना मिनकुम याबुदु मुहम्मद फ इन्न मुहम्मदन कद मात और नाल पढ़ देंगे वमा
نہیں جو میں آخنا اپنے باپ کو انج دفنا کے دکھا میرے نبی کے بارے انج دیاں گلاں کر رہے ہیں اللہ دی قسم میرے نبی دے یار ساروں کی تار روندے تے کرلاندے باہر آئے دفنا کے میرے نبی دی پیاری بیٹی فاطمہ فرمایا تے انس بلال نبی دیو یارو تسا نبی کی تھاں چھڑ آئے ایڈے سونے مکھڑے تائیں جو کر خاک چھپائے بے انس جیدے تو بغیر تو چلدا نہیں سے گے جیدے تو بغیر قدم نہیں سے چکدا گے بے بلال جیدے نام تو جیدے نام تو مارا کھا دیا گے بے بلال اج 10 کنج خاک پائی اس نبی دے اوپر گئے بے بلال کیڑے جگرے نال خاک پایا ہے اللہ دے نبی ان کر کے میرے نبی دے یار نیویں نہ پا کے ٹرے جا رہے ہیں مسجد نبی دے اندر سورہ قیامت چھائی ہوئی ہے اور تیسرے روز گئے میرے نبی دا بانگا بلال رضی اللہ تعالیٰ نے میرے نبی دے یار نے اپنا جھلیہ بسر بنی گے اور چل دے مدینے تو باہر چلتا جا رہی میرے نبی دے ابو بکر یار نو خبریں پہنچیاں گا فرمایا ابو بکر پہلے تا نبی ٹر گئی اج نبی دا یار بھی جاندا پیا ہے اج نبی دا بانگا جاندا پیا ہے او سونے میں دساں گے میں پہاڑیاں کیوں نہیں سجاتا گے میں جلوس کیوں نہیں کڈدا گے میں گلیاں کیوں نہیں سجاتا گے مینوں میری ماں عائشہ بیوہ ہوئی اس دن نظر آندی ہے مینوں میرے نبی دا جگر گوشہ اماں جی فاطمہ روندی نظر آ رہی ہے اج اماں فاطمہ یتیم ہوئی نظر آ رہی ہے اج میرے نبی دے یار روندے نظر آ رہے ہیں اور بلال دا کی حال ہے بلال نے دوڑا لگائیاں میں مدینے نہیں رہنا گے ابو بکر دوڑ کر کے آئیے وے بلال کیوں جدائیاں دیندا پیا ہے فرمایا ابو بکر اے تا دسو ذرا گے کیا مینوں آزاد کیتا سدے خرید کر کے مینوں آزاد کرایا سے آزاد کیتا یا غلام بنا جائیے فرمایا بلال کھج دیاں گلاں تینوں میں آزاد کیتا ہے فرمایا آزاد بندیاں دیاں اپنیاں آزادیاں اپنے کم ہویا کردے نے تے ابو بکر میں آزاد میں اپنیاں من مرضیاں کرن والا فرمایا ابو بکر میں مدینے رہ کے کرنا کی جتھے مینوں مدینے والا نظر نہیں آندا میں مدینے رہ کے کرنا کی جتھے مینوں میرا مدینے والا نظر نہیں آندا میرا جی نہیں لگدا مدینے دے اندر میرا جی نہیں لگدا اوے سونے گل مکدی مکاواں اللہ دی قسم میرے نبی دے یار دے اتنے صدمے آئے کہ میرے نبی دا یار بیان کر دے اللہ دی قسم جدوں کوئی صدمہ تکلیف رنج غم آندا اللہ دے نبی دی موت نو یاد کر دے سارے صدمے بھول جاندے او یارو اے تے رہ گئیاں انساناں دیاں باتاں میرے نبی دی ایک ڈاچی ہے جدا نام اس بھائی میرے نبی دی ڈاچی سواری مدینے دی گلیاں دے اندر کملی ہوئی پھردی مینوں میرا سوار نظر نہیں آندا کدی نبی دے دیوارے تے جاندی ہے میرے نبی دے دیوارے البدایا والنہایا کتاب دا نام دے اندر واقعہ موجود میرے نبی دے دیوارے تے جاندی نہیں میرا سوار نظر آندا کدی مسجد نبی دے چکر لگاندی میرا سوار مینوں نظر نہیں آندا مدینے دی گلیاں دے چکر لگ رہے میرا سوار نظر نہیں آندا 12ویں دن نہ کچھ کھاندی نہ کچھ پیندی اے جے میرے نبی دے یار اور میرے نبی دی ڈاچی کتنی محبت کرنے والی میرے نبی دے نال کچھ نظر نہیں آندا کچھ کھاندی نہیں کچھ پیندی نہیں اللہ دی قسم 12ویں دن کنویں دے اندر گئی اور وفات پا گئی اتنی محبت کرنے والی میرے نبی دی ڈاچی اور تو آنے جلوس کیوں نہیں کٹ دے اور جشن کیوں نہیں ملاندے اے اللہ دی قسم جلوس سے وہ نکل دے نا جہدے نال اختلاف ہوئے تیرا نبی نال کی اختلاف ہے اے ویکھ دے نہیں سیاستداناں دے جلوس نکل دے انہاں دے خلاف نکل اتنے تو نبی دا جلوس کٹ رہا نعوذ باللہ من ذالک عشق مصطفیٰ ہے میلاد مصطفیٰ جشن مصطفیٰ بے شمار ہوتا پہ نماز دا کوئی قدر کوئی اللہ دے نبی نے فرمایا ہاتھ
واسطے زبان دے نال کوئی دوسرے کو تکلیف نہ دے، وہ مسلمان پورا نہیں رہتا، ایمان تو خارج ہو جاتا ہے۔ اس کی بخاری ہے، آج تو روڈ روکی بھی ہے، تکلیفیں نہیں تھی اور کیا ہے، کتنے لوگ پریشان ہو رہے ہیں اس عمل تو، نماز دا یاد نہیں، کسی چیز دا تینوں یاد نہیں، اذان ہو رہی ہے کوئی ٹینشن کوئی نہیں، سونا آیا تے سج گئے گلیاں بازار ہیں۔ اللہ دی قسم خدا پڑھو دین میں تو پتہ چلے محبوب علیہ الصلوۃ والسلام تے 12 ربیع الاول والا دن کینج دا گزریا، باتاں تے بڑیاں ٹائم مختصر سی، اللہ کو دعا ہے جو کچھ سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ پاک صحیح معنی دے اندر سانو اللہ دے نبی دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا